السلام علیکم۔ وت دعوت کھن آیا کیندی؟ ہاں۔ کیندی، آصف ہوناں دی؟ ہاں۔ ایہہ شامی کٹھ ای ہے۔ چوہدری راشد۔ ہاں۔ شامی کٹھ؟ ہاں۔ او نہیں جاندی پوڑی کتے یار۔ توں تاں چڑھن ڈیا بندہ کوئی، پہلی وار چڑھدا پیا پوڑی تے۔ پوڑی، گھوڑی چڑھنا چڑھ گیا بس۔ رانا قیوم الیکٹریشن، راشد منا۔ جان توں پہلوں نا اسیں اپنا جیہڑا ولاگ شلاگ ہیگا اوہ سارا ایتھوں اپلوڈ کر کے نا فیر جاواں گے، کیونکہ اوتھے سانوں ٹائم نہیں لگنا ہیگا۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا نواں ولاگ۔ کل نوں جانا سی برات دے نال تے اوہدی وجہ توں نا سانوں اج کافی سارے کم جیہڑے نا کرنے پینے آ۔ بندہ کتے جاب کردا ہووے نا، کوئی وی بندہ، تے اوہنوں آسانی ہوندی، چھٹی لیندا، البتہ چھٹی لبھدی تھوڑی اوکھی آ، چھٹی لیندا، چھٹی لے کے چل جاندا۔ پر جیہڑے لوکی اپنا کم کردے آ نا، جداں اسیں کردے آں یا ہور وی ساڈے نال کئی بھین بھرا ساڈے ہیگے جیہڑے اپنا کم کردے آ، اوہناں نوں نا اپنی ساری مینجمنٹ کرنی پیندی اے وی جیہڑا اسیں کل نوں چھٹی کرنی آ، اوہدے کم اسیں اج کر لئیے یا کس طرح کر کے نا اوہناں نوں مینج کریے یا کسے ہور دے ذمے لائیے۔ اوہی سارا کچھ نا سانوں وی کرنا پینا، کیونکہ اک برات کل نوں آ، اک برات پرسوں آ تے اس توں اگلے دن ولیمہ وی آ۔ ویسے اوداں پرسوں وی ولیمہ ہیگا وا، اک برات آنی وی آ، پر دیکھو ہن برات نال جاواں گے یا فیر ولیمہ جیہڑا نا اوہ اٹینڈ کراں گے۔ تسیں ساڈے نال جڑے رہنا، تہانوں اسیں سارا دکھاواں گے جو کچھ اسیں اج کراں گے۔ ہفتے والے دن جیہڑی برات جانی اے نا، اوہدے وچ سانوں کرانی پینی اے گڈی۔ اوہدے واسطے نا سانوں نال تن بندے چاہیدے ہور جیہڑے ساڈے نال رلن، تاں جو رل کے نا گڈی کرا لئیے۔ پہلے مامے تاج نوں میں پچھیا، اوہدا نام ہیگا سی برات دے وچ، تے اوہ کہندا میں تے کرانی کوئی نہیں ہیگی۔ کہندا مینوں گڈی وچ نا ویسے الٹیاں آ جاندیاں۔ کی ہو گیا؟ ہیں؟ ایہنوں کتھے لے چلاں؟ کل چلاں؟ وردی توں بغیر ای؟ ہاں چاچا گل جہان۔ السلام علیکم۔ وت دعوت کھن آیا کیندی؟ ہاں۔ کیندی، آصف ہوناں دی؟ ہاں۔ ایہہ شامی کٹھ ای ہے۔ چوہدری راشد۔ شامی کٹھ؟ ہاں۔ روانگی برات 10:30، استقبال برات۔ آ لو جی۔ جتنے تان میرے کول اتنے۔ ٹھیک اے۔ آصف ہوناں دے راتیں کم کر کے آئے سی بجلی وغیرہ دا نا، اوہناں دا شادی دا کارڈ آ گیا وا۔ تے شادی دا کارڈ جیہڑا بندہ دین آندا نا، اوہنوں نا فیر کوئی نہ کوئی شے دئی دی اے۔ تے تاں کر کے نا پیسے یا کوئی وی چیز، اگے تے ہوندا سی وی نا کوئی کپڑے دا جوڑا وغیرہ، پر اوہ تاں بھائی ہن بہت مہنگا ہو گیا، اوہ دیندے سیگے۔ پر ہن نا پیسے دے دیندے، کوئی 100، کوئی 50، کوئی 200 ایداں۔ شادی والا کارڈ رکھدے آں تے اپنا کردے آں کم، کم مکائیے تے کوئی پیسے بنائیے تے ویاہواں تے خرچنے وی مڑ کے۔ 8:30 ہوندے پئے آ تے اسیں نا دکان تے کم شروع کر لیا کہ کل کچھ چگاٹھاں بنائیاں سی، کچھ اج بناواں گے۔ تقریباً سال ہو گیا مال ساڈے کول آیا پیا سی اوہناں دا، کسے دا سیگا۔ اوہناں نے وی گھر دا کم روکیا ہویا سی تے ساڈے ولوں وی کم جیہڑا نا رکیا ہویا سیگا۔ پر ہن اسیں شادیاں وچ پھس جانا، اوہناں نوں فیر اتوار والے دن نا مال چاہیدا وا۔ تے اج نا امید ہے وی نا کمپلیٹ کر کے تے پینٹ شینٹ مار کے نا حوالے کر داں گے اوہناں دے۔ 1 وجدا پیا وا، پر ساڈا ویلڈنگ دا کم جیہڑا اوہ نزدیک لگ گیا، تھوڑا جیہا رہ گیا اوکا۔ ہن نال نال رنگ شروع کر لیا، رنگ کردے پئے آں، تاں جو رنگ جیہڑا نا نال نال سکانا وی پیندا وا۔ تے سارا اکٹھا اک وار ہونا کوئی نہیں ہیگا، سک سک کے فیر ہونا وا۔ چلو۔ تیرے توں تنگ نہیں لگدا؟ چل بئی، توں ویہلا نہ بہن دئیں مینوں نا۔ میں کیہا چل شامی تھوڑا ریسٹ ماراں گے۔ او نہیں جاندی پوڑی کتے یار۔ توں تاں چڑھن ڈیا بندہ کوئی، پہلی وار چڑھدا پیا پوڑی تے۔ پوڑی، گھوڑی چڑھنا چڑھ گیا بس۔ ٹٹ گیا ہے نا؟ توڑیا کسے نے بلب۔ نوز پلاس۔ چل لاہ ٹوپی سر توں۔ طلسمی ٹوپی۔ ایہہ کی کیتا ہے؟ ایہہ بل کے فیر بجھ گیا۔ ہاں، کوئی رولا ہے۔ اچھا، بلب ڈھلا سیگا۔ مہربانی کری۔ اسیں تاں اگے بڑے اوکھے آئے آں۔ 10-15 دن لگ گئے ہونے میں کہندا۔ نہیں، ہن تے بند ہی ہونا وا۔ اچھا، اچھا۔ میں نا اپنا کٹنگ شٹنگ کرا کے آیا تے رحیل آ گیا اودھروں، کہندا بئی نا چلیے اج بلب لے کے آئیے۔ 10-15 دن ہو گئے سی ایہناں نوں۔ ایتھے شادی ایہناں دی تے اج راتی مہندی وغیرہ the function آ۔ تے راتی اسی اکٹھ وی ایتھے ہی کیتا سیگا تے اکٹھ تے وی راتی بلب کوئی نہیں بلدا پیا سی تے ہن بلب ٹھیک کرتا وا۔ محمد حفیظ نمبردار، رانا مجید نمبردار، رانا نوید نمبردار، رانا شفاقت واپڈا، ملک مقصود، رانا افتخار بھا، رانا رحیل شہزاد، ڈاکٹر لیاقت، عدنان مستری، نواز ممبر، چوہدری عامر نصیب، رانا جمیل بھورے خان، رانا حنیف بھورے خان، چوہدری امجد چکی والا، رانا قیوم الیکٹریشن، راشد منا، رانا کامران عرف کامی، نائی کے ساتھ عدنان مستری، رانا ناصر، رحیل شہزاد، ارشاد عرف کالا۔ کھانا کھلانے کے لیے اتوار صبح زیر نگرانی اجمل شراز تے رانا وقاص، فاروق اعظم، شیر علی خان، فرحان جاٹ، رانا تنویر ولد فیض محمد، رانا افتخار عرف بھا، رانا آصف دکاندار، رانا زر بخش سہیل، عدیل شہزاد، رانا طارق، رانا شوکت فوجی، ملک سراج، علی امجد، رانا ارسلان گوشت والا، رانا خالد شمشاد، رانا ارحم مونو، ملک شبیر، اشرف المعروف اچھو استاد، رانا نواز ممبر، راشد شہزاد عرف منا۔ ایہناں بھراواں نے کھانا کھوانا بئی۔ اک اکٹھ اسی کل بھگتایا سیگا، اک اکٹھ اج بھگتایا وا۔ دوجا نال جیہڑی جانا نا سویرے برات دے نال، اوہناں نوں پچھ کے آیا میں کہ کھارا سلامی کس ٹائم آ، کیونکہ اوہناں دے کارڈ نہیں آئے سیگے، ویسے ہی نا سدا آیا سیگا۔ چوکیدار آیا سی تے اوہ آ کے کہہ گیا سی بئی تہاڈی نا برات وی ہے تے دعوت وی ہے۔ اوہ کہندے بھئی کھارا سلامی اسی کر لیا وا، تسی نا ہن کل نوں اوتھے ہی کر لیو جیہڑا کرنا ہوئے گا۔ میں کہیا چلو ٹھیک آ۔ ہن چلدے آں گھر تے جان توں پہلوں نا اسی اپنا جیہڑا ولاگ شلاگ ہیگا اوہ سارا ایتھوں اپلوڈ کر کے نا فیر جاواں گے، کیونکہ اوتھے سانوں ٹائم نہیں لگنا ہیگا۔ تے ساڈا جیہڑا نا روز the time ہوندا وا، اسی 1:30 وجے ساڈا ولاگ جیہڑا نا اپلوڈ ہو جاندا ڈیلی۔ ٹائم لایا ہوندا، سویرے سویرے اپلوڈ کر دئی دا، ٹائم لایا ہوندا۔ کیوں دنے تے فیر نیٹ جیہڑا نا بڑا سلو چلدا وا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔